سوہنے ماشاءاللہ بھج رہے۔ زندہ باد۔ ماشاءاللہ۔ نئیں، سوہنے بھج رہے، سوہنے بھج رہے۔ جیہڑے کم اوہ چینا تے لاکھا بیل کرا گئے نا، خالد سردار والا یا 78 والا لاکھا سی، اوہ نہ ہلے کسے سوار نے کیتے ہونے آ۔ واہ، واہ، واہ۔ تے نہ اوہناں بولداں جیہنے نا کلیاں دے پاڑے سرکار۔ واہ، واہ، واہ۔ پچھوں نا دوہاڑا ہک کے تے پچھے نوں مونہہ کر کے آنا، توڑ ای۔ اوہ ہلے کوئی سوار نئیں آیا جی۔ پچھے گئے آ وی۔ ہن ایتھے نا اک ڈھگے چار بھائیوال اے۔ اوہنے فیر اوہ جیہلے بالکل دیکھیا نا وی ہن ایہہ آپاں تے جوڑنا ایدھر، تہاڈے نال ای جوڑنا فرض کیتا۔ ہاں، ہاں۔ تے میرا تاں رانا صاحب دا سانجھا، رانا صاحب نے آرام نال ای کہہ دینا، اوہ کتے استاد گاموں نے زبان کر لئی، مینوں تاں پتا ای نئیں سی۔ حالانکہ پتا سانوں دوناں نوں ای ہونا جی۔ ایہہ جی ماشاءاللہ ایتھے اک واری بھجے بیل، برابر ہو گئے۔ اچھا۔ ایسے گراؤنڈ دے وچ۔ اچھا۔ تے اوہ دوبارہ فیر نا ٹاس ٹوس والا فیصلہ نئیں، دوبارہ فیر لے گئے۔ دوبارہ بھجاؤنا۔ ہاں جی، وی ایہناں نوں دوبارہ فیر اک راؤنڈ بھجنا سی چھیواں۔ واہ، واہ۔ اس توں بعد فیر دوبارہ ایہی بیل لے گئے۔ ہاں، ہاں۔ استاد شبیر تے میں۔ اچھا۔ استاد شبیر بادل تے، تے ایہتے سی بلیو سٹار تے، ہاں، ہاں۔ میں پینتھر تے تے شیر دل تے سی۔ دوبارہ فیر ایہہ دوئے گڈیاں بھجیاں۔ اچھا۔ ایسے گراؤنڈ چ دوبارہ فیر بھج کے اک چھال تے بولد شیر دل تے پینتھر اوہناں نوں جت گئے۔ السلام علیکم جی۔ سیانے کہندے وی جوگی دا پت کھیڈو گا تے سپاں نال۔ وی ساڈے زمینداراں دی کھیڈ ای ڈھگے آ۔ وی کوئی سانوں جیہڑیاں کوئی پریشانیاں ہون نا، بھل جاندیاں گراؤنڈ چ آ کے۔ اسیں ایس ٹائم کھلوتے آں گراؤنڈ دے وچ۔ ایہہ گراؤنڈ آ جی، کیہڑا ایہہ؟ نارے ڈاڈے والا گراؤنڈ آ جی، اوتھے اسیں کھلوتے آں تے فرائی مارن واسطے آئے آں دوواں ڈھگیاں دی۔ تے اوہ پچھے تسیں دیکھ رہے او وی ڈالے لے کے وکھرے وکھرے تھاں توں دوویں ڈھگے آئے۔ تہانوں ملانے آں دوئے ڈھگے نال وی، فخر رحمے شاہ تے نال آ پرندہ۔ تسیں کہو گے وی سانوں فرائیاں دکھائی جاندے آ، وی دوڑ نئیں دکھاندے۔ دوڑ تہانوں دکھاواں گے۔ جیہڑے دیسی ڈھگے ہوندے آ نا، ایہہ ہولی ہولی تیار ہوندے آ، بڑا ٹائم لگدا۔ ہن اک تاں تہانوں دسنا سی وی ساڈا ویہڑا جیہڑا نا، اوہ ماشاءاللہ دوندا ہو گیا۔ اس گل دی سانوں خوشی اے۔ دوندا ہو گیا، سمجھو جوان ہو گیا، جوانی پے گیا۔ تے ہن دوڑ جداں مرضی زور لواندے رہو، ہن ڈر کوئی نئیں۔ اگے تاں بندے چوگا کر کے گراؤنڈاں چ دیسی ڈھگے پاندے ہوندے سی، ہن تاں فیر وی کھیرے دوندے بھج رہے آ، اوہ خوراک دے سر تے۔ تے تہانوں ویہڑا وی دکھانے آں، آ جاؤ تہانوں دکھانے آں۔ پہلاں تاں ویہڑا جیہدے نال اسیں اج فرائی مارن لگے آں۔ ماشاءاللہ جینٹلی دا ویہڑا بڑا نامی گرامی جی۔ پرندہ جی ایہہ، ہاں جی، 242 دسوآ۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کی حال آ بھائی؟ ہاں جی، ٹھیک جی، دعاواں، شکر الحمدللہ۔ کی نام اے جی تہاڈا؟ احتشام۔ احتشام صاحب، عین مونہہ کریو جی۔ ماشاءاللہ، ویہڑا بہت سوہنا جی۔ ہاں جی۔ اللہ نظرِ بد توں بچاوے جی۔ ہاں جی۔ ایہہ کنی عمر اے جی ایہدی؟ مونہہ چوں؟ دوندا ہو گیا جی۔ دوندا ہو گیا جی ایہہ وی ماشاءاللہ۔ ہن دوندا ہویا جی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے بھجا رہے ایہنوں؟ ہاں جی، انشاءاللہ جی۔ ایہہ دسوہے دا ویہڑا جی پرندہ۔ چلو، اللہ خیر رکھے جی۔ استاد گاموں آ رہیا جی۔ بڑے بندیاں دی فرمائش سی وی سوار گاموں نال ساڈی گل بات کرایو، تے اوہ وی اج تہاڈی فرمائش پوری کردے آں۔ استاد پہنچن والا تے ویہڑیاں دی مالش ہو رہی آ، تے بس جداں ای استاد آندا فیر اسیں ڈائی تے لے کے جاندے آں، فیر بھجا کے دکھانے آں تہانوں۔ تے ایہہ اپنا، ایہہ اگے گراؤنڈ چ بھجاندے رہے آ تسیں، ہیں؟ ہاں جی۔ دوڑاں دوڑاں بھجا رہے آ؟ ہاں جی۔ تے ٹھیک ماشاءاللہ؟ ہاں جی، سوہنا ماشاءاللہ بھجدا۔ اچھا، اگے وی تسیں کوئی وچھا رکھی رکھیا؟ ہاں جی، پہلاں چاچو فقیر حسین والا ڈھگا سی ساڈے کول۔ بابا فقیر حسین ایدھر لگ گیا میرے۔ لے، ساڈا سیانا سوار جی، ساڈا بھرا وی آ وڈا، صلاح مشورہ وی اسیں ایہدے نال کری دا اے، بابا فقیر حسین جی۔ ہور جی کی حال اے؟ ٹھیک ٹھاک جی۔ آ بڑا سوہنا دانا کڈھیا جی تسیں اج۔ ہاں۔ اللہ تعالیٰ جی ایہناں دی قسمت چ کرے۔ ہاں جی، نصیب بھجدے آ جی۔ ہاں جی۔ نئیں، بہت سوہنا جی۔ ہاں جی، محنت بہت اے جی منڈیاں دی۔ ایہدی اسیں فلماں وی دیکھیاں جی، ہاں جی۔ پرندے دیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے صفتاں وی سنیاں، بہت سوہنا لگ کے بھجدا ویہڑا۔ ہاں جی، ٹھیک اے جی، ماشاءاللہ۔ ہاں۔ تے کنے کو کلے مارنی فرائی آپاں اج؟ فرائی مارنی جی 5، 5.5 کلے۔ ہاں، اینی کو تاں ہووے نا، ہاں جی۔ ویہڑیاں نوں پتا لگے۔ ہو جانی۔ گرمی آ تے بڑی۔ ساڈے نا دل چ سی وی یار، اسیں اگے نا ویہڑا کوئی ایسے ویہڑے نال پوائیے وی جیہڑا ساڈے ویہڑے دا زور لواوے، پتا لگے۔ ہاں، حق ہووے۔ تے اللہ نے اج سانوں ویہڑا چنگا لبھا تا جی، تے اج پتا لگ جوگا۔ انشاءاللہ تعالیٰ جی۔ تور پھیر لو جھٹ، اونی دیر تسیں ایداں گیڑا گوڑا کڈھا کے لیاؤ۔ ہاں جی۔ آہ سپیکر چاہے دے جا۔ بابا کدھر گیا؟ لاری چڑھنا؟ ہاں، فیر؟ پورے پاکستان چ بھیجنا۔ میں کہیا یار ڈھگے دوالے ہور دیکھ لواں۔ آہندا نہیں۔ اچھا ویہڑا، ساڈا تینوں دیکھن چ کوئی فرق لگیا؟ ماشاءاللہ ٹھیک آ ہن۔ ہیں؟ بالکل ٹھیک آ۔ قد بت ہن صحیح؟ قد وی بچے نے کڈھ لیا۔ اچھا۔ ہاں ٹھیک آ، بنیا وی ٹھیک آ۔ اچھا، بنیا ٹھیک آ۔ ہاں۔ چلو۔ ہاں، اللہ تعالیٰ خیر کروگا۔ ہاں جی۔ فخر رحمے شاہ تے پرندہ۔ ہاں۔ ایہہ جی فرائی مارن لگے۔ بس جی استاد گاموں دی اڈیک آ، جداں ای آندا تے فیر تہانوں دکھانے۔ کداں لگیا پرندہ جی ویہڑا؟ بہت سوہنا ماشاءاللہ۔ ہاں۔ اللہ زندگی رکھے، اللہ نظر بد توں بچاوے۔ ہاں۔ بہت سوہنا بلد، اللہ تعالیٰ ہور میداناں دا ایہنوں میاں کامیاب کرے۔ کامیاب کرے۔ نہیں، تے چنگی سوہنی فرائی مارن بلد۔ چلو سانوں وی مزہ آوے وی اسیں وی اج میاں فرائی مار لیا، اپنا بلد لے کے آئے آں۔ چلو ساڈا وی چنگا بھجے۔ آمین، آمین۔ ہلے دوویں ای دوندے آ۔ دوویں دوندے۔ تے اللہ خیر رکھے، فیر گراؤنڈاں دا شنگار بن جان گے۔ ہاں، انشاءاللہ، کیوں نہیں۔ انشاءاللہ جوان ہو گئے۔ آ پرندے والے ایدھر آؤ نا منڈیو، ایتھے آؤ۔ آیو اگے تسیں وی۔ ایہہ جی بعضے بندیاں نوں کیمرہ پستول طرح لگدا، ایتھے میرے لگ گیا۔ کی گل آ، توں دور دور کیوں ہوندا؟ تہاڈا کی نام آ جی؟ میرا ناں عامر جی۔ عامر؟ ہاں جی۔ تسیں وی دسوئے توں؟ نہیں، میں آلا سنگھ توں جی۔ اچھا، آلا سنگھ۔ ہاں جی۔ آلا سنگھ دا کوئی نمبر وی ہے؟ 254 جی۔ 254۔ سعید آلا سنگھ والا۔ ہاں، کبڈی دا جی بہت وڈا نام۔ پاکستان دا جی جنرل ضیاء الحق کول F-16 دا خطاب ملیا سی۔ واہ، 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 واہ۔ سعید گجر نوں۔ ہاں، ایہہ طیب۔ اچھا، ماشاءاللہ۔ تے ایہہ پنڈ دیاں اکو ای آبادی اے کہ ایہدیاں ہور وی؟ نہیں، ایہہ ست اٹھ آبادیاں جی۔ اوہ ناں لؤ تاں بھلا۔ گنگا سنگھ، کانچھی والا، بھکھ پورا، مذہبی والا، ہاں۔ آلا سنگھ۔ گنڈا سنگھ وی ہے؟ گنگا سنگھ جی۔ گنگا سنگھ۔ ہاں جی۔ گنگا سنگھ آ جاندا جی، ڈجکوٹ لاگے۔ ہاں، ڈجکوٹ دے لاگے۔ ست آبادیاں۔ ہاں جی۔ ایہہ پرانیاں جی، اوہ سنگھاں دے ناں تے اے۔ ایہہ پاکستان بنن توں پہلاں دے ناں رکھے۔ اوہی ناں ہجے چلدے۔ ہاں جی، اوہی چلدے آ۔ ہاں۔ ساڈے پنڈ سکھ وی آندے سال بعد نا۔ اک گھر اوداں ای آ پنڈ چ، سکھاں دے دور توں اوداں ای بنیا۔ ہاں، ہاں۔ سال بعد ساڈے پنڈ آلا سنگھ آندے سکھ وی۔ چلو، بڑی مہربانی عامر صاحب۔ تے اسیں ہن آندا استاد گاموں، فیر گل کردے آں۔ فیر تہاڈی پمے نال وی گل کرا دے۔ اک واری ویہڑا بھجا لئیے، فیر پمے نال گل کراندے۔ ٹھیک ہو گیا۔ ہجے پمے کول منٹ the time نہیں، دیکھو نا جی اوہ۔ ہاں۔ ہاں۔ پمے کول ہے 2 منٹ ٹائم تیرے کول؟ ہاں۔ اوراں نوں کھلوئیں ماڑا جیہا۔ پمے، کی کہندا ویہڑا تیرا؟ ویہڑا ماشاءاللہ بھجوگا جی، تیار اے انشاءاللہ جی۔ اچھا، چوکس آ؟ چوکس اے انشاءاللہ، اللہ خیر کرے گا جی۔ فرائی چنگی وج جاوے جی انشاءاللہ۔ فرائیاں نال ای آ جی، انشاءاللہ چنگا بھجوگا جی۔ آمین، آمین۔ اچھا، مینوں ایہہ دس وی اک ہوندا نا ویہڑا وی اوہدی طبیعت دسدی ہوندی، وی اج طبیعت ٹھیک اے؟ طبیعت ماشاءاللہ ٹھیک اے جی۔ اچھا، چلو۔ ہاں، چوکس آ جی انشاءاللہ۔ چوکس آ۔ استاد گاموں پہنچ گیا جی، ہن لے چلے آں ڈائی دے اتے۔ تے رب خیر سکھ رکھے، ویہڑے بھج کے آندے آ نا، فیر استاد گاموں نال وی تہاڈی گل بات کرانے۔ کہندے وی 5، 5.5 کلے بھجاواں گے اج۔ دعا کرو وی فرائی چ جوڑ بن جے چنگا، فیر کتے گراؤنڈ چ تہانوں دکھانے آں چھیتی انشاءاللہ۔ 5، 5.5 کلے جی بڑا سفر آ۔ ہاں، پتہ لگ جاؤگا 5، 5.5 کلے۔ گرمی وی ہے۔ گرمی تاں خیر ڈنگر راضی رہندے آ، گرمی تاں اپنے واسطے آ۔ تے چلو اک واری پہنچ جان جی، پہنچ کے جڑ جان، فیر تہانوں دکھانے۔ ہاں جی، ہو گئی چل جی؟ چلو، اللہ خیر کرے۔ لگ گئے جی، لگ گئے ماشاءاللہ۔ استاد گاموں مار رہیا بڑکاں جی اتے بہہ کے۔ سوہنے ماشاءاللہ بھج رہے۔ ماشاءاللہ۔ نہیں، سوہنے بھج رہے، سوہنے بھج رہے۔ واہ بئی واہ۔ لو جی، فرائی وج گئی آ۔ ہن استاد گاموں نوں پچھدے آں وی جیہڑا اتے بہہ کے بھجا کے لے کے آیا نا، وی اوہ کی دسدا، کیونکہ اصل گل تاں سواراں نے دسنی ہوندی اے نا۔ ساڈے دیکھن چ تاں سوہنے بھج کے آئے آ۔ ایہہ گل ہن استاد گاموں نوں پچھدے آں اوتھے جا کے۔ آ جاؤ۔ السلام علیکم جی۔ سیانے کہندے آ وی دوسرے دے ہتھ چ کسی ہولی لگدی، کسی سددے وی کہی نوں، وی دوئے نوں بندے کہندے آ، زور کے مار ٹپا، ڈونگھا ٹپا مار۔ جدوں اپنے ہتھ کہی آندی، پتہ فیر لگدا وی ٹپے کداں وجدے۔ اسیں تاں کہندے وی سوار جھوٹے لیندے پھردے آ، ایہناں دی موجاں لگیاں۔ پر سوار دا بڑا دماغ چاہیدا، بڑی دلیری چاہیدی اے۔ اسیں دیکھیا ریڑھے بعضے ٹائم بئی 10-20 کرے ریڑھے دے ٹائر ای نئیں لگدے، ہوا چ ای اڈدا جاندا ہوندا، اینی بھج تیز ہوندی اے۔ ساڈے کول کھلوتے سوار استاد گاموں، بڑا پرانا نام، بڑا وڈا نام، بڑے لوکاں دی فرمائش سی وی استاد گاموں نال ساڈی گل بات کرایو۔ تے استاد گاموں نال تہاڈی گل بات کرانے آں۔ السلام علیکم استاد جی۔ ہاں جی، وعلیکم السلام بھائی جی۔ استاد جی، اک تاں دسو تہاڈا پنڈ کیہڑا جی؟ پنڈ جی 217، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ اچھا، 217 گ ب۔ ہاں جی۔ ایہدا کوئی ناں وی اے جی؟ ایہدی ایہی 217 توں ای آ، اوداں نئیں وی جداں ہوندا نا بھولپور بھوجیاں، یعنی کہ پنڈ دا ناں الٹ۔ اچھا، اچھا۔ اوہ نئیں، ایہدا ایہی ناں 217۔ 217 ای آ جی۔ تے استاد جی، کنی عمر ہو گئی تہانوں ریڑھے تے چڑھیاں نوں؟ تقریباً جی 15 سال ہو گئے۔ 15 سال ہو گئے؟ 15 توں 16۔ اچھا، تے تسیں ایہہ کیویں، ایہہ تہانوں عشق لگا ڈھگے بھجان تے؟ بس جی ایداں دیکھدیاں دوکھدیاں عشق لگ گیا۔ اچھا۔ زمیندار بندے کیہڑا عشق لین جانا سی۔ ہاں، اوہ تاں گھرے ای پیا۔ گھرے پیا جی۔ بس ایداں جی دیکھدیاں دوکھدیاں عشق لگ گیا۔ اوتھوں بھجانے شروع کرتے۔ اچھا۔ کردے کردے تہاڈیاں دعاواں نال چلے پھر رہے آں۔ ہاں، تے ایہدے چ استاد جی جدوں تسیں پھڑدے آ، اک تاں تہاڈے کول رسے آ، دو تن شیواں ہور ہوندیاں۔ ہاں جی، راڈ، پرین، رسے۔ ہاں۔ دوآ اپنا آپ وی کور کرنا، ایہنوں کیہڑی کوئی سیٹ۔ ہاں ہاں۔ تے بس جی اللہ دا آسرا۔ اللہ دا آسرا، ہاں۔ تے ماشاءاللہ سوہنا جی شوق۔ کری جا رہے آں، اللہ کرائی جا رہیا۔ استاد جی، جس ٹائم اتلا ڈھگا ہکنا، اوہ تاں چلو سجی بانہہ ہوندی آ۔ ہاں جی۔ اپنے بندیاں دا ہتھ سجا ہوندا۔ ہاں جی۔ اوہ تاں سوکھا کم آ۔ جدوں ہیٹھلے ڈھگے نوں ہکنا تے اوہ فیر کی لما کوئی مشکل نئیں جی۔ نئیں، بیٹھے ہک ہو جاندا جی۔ بیٹھے ای؟ ہاں جی۔ تے آہ جیویں استاد جی ہن تسیں فرائی دے وچ اینا زور لا رہے سی، بڑھکاں مار رہے سی، ہاں جی۔ جدوں گراؤنڈ دے وچ دنیا دیکھ رہی ہوندی تے اڑ پھس ہوندی اے، اوتھے تہاڈا کی حالات بندا؟ اس توں زیادہ وجدیاں جی۔ اس توں زیادہ۔ کلیاں دی فیر کوئی کسر رہ جاندی، جیلے گڈی نال لگی ہوندی نا، ہاں ہاں۔ میدان چ دو اے یا 10 اے، جنیاں وی اے، ہاں ہاں۔ فیر ہور حساب ہو جاندا۔ ایہہ فیر ڈھگے نالوں بہتا گھیو تاں تہانوں ضروری اے جی۔ ہاں وی سنگھ، سکا سنگھ کے اینا زور لا ہوندا جی۔ بس جی ایداں ای نیں۔ ہاں۔ استاد جی، تسیں ایہہ جیہڑا ہنر تہانوں رب نے دتا، ہاں جی۔ ایہہ تسیں کتوں لیا یا بس ایداں بہہ بہہ کے تہانوں کاریگری؟ نئیں جی، کتیوں نئیں جی۔ اچھا۔ زمینداراں دے پت آں جی، زمینداراں دا شوق اے جی۔ ہاں۔ تے شروع توں ڈھگے رکھے آ۔ تے بس اوہ ایداں نا آہ دیکھدیاں دوکھدیاں شوق پے گیا جی۔ سڑک تے بھجاندیاں بھجاندیاں جی سوار بن گئے۔ ہاں۔ اک آہ رانا صاحب نے بولد اودھر ویچیا سی وہاڑی، رانا فقیر حسین صاحب، پتنگا ویل۔ ہاں، بابا فقیر ایدھر آئیں۔ ہاں جی، ایدھر آؤ جی، ذرا رونق چ آؤ جی۔ ہاں۔ اوہنوں اوتھے بھجاندے بھجاندے جی آپاں سوار بن گئے۔ اچھا۔ شکر اللہ دا جی، بعد چ بولد آ گیا 93 والا چینا، افتخار جٹ ہوراں دا۔ اچھا اچھا۔ اوہنے تاں جی ماشاءاللہ فیر 6-7 سال نا موجاں بنائی رکھیاں۔ موجاں بناتیاں، کسے نوں کوئی شے نئیں دتی۔ واہ واہ واہ۔ تے بیل وی ماشاءاللہ بہت چنگے توں چنگے بھجدے آ ایس ویلے۔ آہ گھوڑا تے ملنگ بیل ماشاءاللہ بہت اچھے بھج رہے آ۔ بہت سوہنے، بہت سوہنے۔ اللہ اوہناں دی حیاتی کرے، تندرستی دے۔ آمین، آمین۔ بہت چنگے بیل بھجن ڈئے آ۔ بہرحال اوہ بیل جیہڑے ماشاءاللہ، جیہڑے کم اوہ چینا تے لاکھا بیل کرا گئے نا، خالد سردار والا، یا 78 والا لاکھا سی، اوہ نہ ہلے کسے سوار نے کیتے ہونے آ۔ واہ واہ واہ۔ تے نہ اوہناں بولداں جیہنے نا کلیاں دے پاڑے سرکار۔ واہ واہ واہ۔ پچھوں نا دواڑا ہک کے تے پچھے نوں منہ کر کے آنا توڑ ای۔ اوہ ہلے کوئی سوار نئیں آیا جی۔ باقی بیل ماشاءاللہ چنگے توں چنگا بھج رہیا۔ بھجیا اوتھے کوئی۔ تے نہ جتھے چینا بیل بھج گیا، اوتھے کوئی بیل ای ہلے بھجیا۔ واہ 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 واہ، ایداں ای اے، گل کھڑی کر گئے نا ڈھگے۔ تے بیل وی ماشاءاللہ چیز اوہ ہوندی اے جی جیہدی مخالف بندہ وی صفت کرے۔ ہاں۔ اس بیل دی ہر بندہ ای صفت کردا سی۔ ناں سی دنیا تے اوہدا۔ تے ماشاءاللہ بیل وی بہت اچھا سی، دو دو تن تن دن وی لگاتار بھجیا۔ اچھا۔ ہر دوڑ دوسر بھجنی ماشاءاللہ۔ ایہہ گل استاد گاموں دی ٹھیک آ وی جیہڑا ایہہ سوار بننا نا، ایہہ کوئی تریجاں والا سوٹ تاں ہے نئیں جیہڑا سینا سکھنا کسے توں، بالکل جی۔ بہنا پینا مہینہ کسے درزی کول۔ بالکل، بالکل۔ ایہہ تاں بابا جی ساڈے تاں زمیندار سارے سوار ہوندے سی وی جدوں سویرے ہل جوڑنے، بالکل جی۔ ڈھگیاں نوں ہکنا، ہر بندہ ای سوار ہوندا سی۔ بالکل جی۔ تے اوہ ہکدے ہکدے، بس ایہہ اے وی تھوڑا جیہا میدان دے وچ ریڑھے تے بہنا جگرے دی گل ہوندی۔ دل بنھنا پیندا۔ دل بنھنا پیندا۔ ایہہ دھڑکناں ودھ جاندیاں۔ تھوڑی جیہی دلیری رکھنی پیندی اے جی۔ ہاں جی، موت دا کھوہ اے جی پورا ایہہ۔ موت دا کھوہ اے جی۔ ہاں جی، اسیں دیکھیا بعضے ٹائم ڈھگے پتہ نئیں لگدا، جانور آ نا جی، وی منٹ دے وچ منہ ایں نوں بھجدا بھجدا فل سپیڈ نال سجے کھبے۔ بازیاں پیندیاں، دیکھیاں جی، بازیاں پیندیاں وی سواراں دیاں۔ تے رب صحت تندرستی دیوے جی، اللہ تہانوں ایداں ای کامیاب رکھے جی۔ آمین جی، آمین۔ جنے ڈھگے بھج رہے آ، جنے شوقین آ، رب ساریاں دی خیر کرے، اوہناں دے جانوراں دی خیر کرے۔ بالکل جی، بالکل۔ ہاں جی، کیوں ایہہ سانجھا شوق آ۔ سانجھا شوق جی، سانجھا۔ ہاں جی۔ بڑا مہنگا شوق اے جی۔ مہنگا جی۔ اللہ ساریاں نوں ایہدی ہمت دیوے جی۔ استاد جی، اک نا تسیں گل کرتی مہنگے شوق دی۔ تسیں 16 سال تاں تہانوں وی ہو گئے۔ ہاں جی، ہاں جی۔ 16 سالاں چ تسیں گراؤنڈاں چ کی فرق دیکھیا، جدوں تسیں نویں نویں گراؤنڈ چ آئے سی؟ ہاں جی۔ وی اودوں تے ہن دے وچ کوئی موٹا جیہا فرق دیکھیا ہووے، کی آ؟ ہن والا جی شکار ایس ویلے ساڈی سمجھ دے وچ تاں شکار ایس لئی شکار کوئی رہیا نہیں۔ کاروبار بن گیا۔ کاروبار بن گیا۔ کسے بندے دی کوئی زبان نہیں۔ ہن توں کوئی جیہڑے 10 سال پچھے سی، جیہڑے اوہناں توں 10 سال پچھے سی، اوہ اوہناں توں بہتے چنگے سی۔ آہ ہن والیاں نوں جیہڑے ہن توں پچھے 10 سال سی، اوہ چنگے سی۔ ہن تے جی آپاں بنان ڈئے آں اک دوجے نال ایویں میدانِ جنگ، حالانکہ جنگ کوئی نہیں۔ ہاں۔ جنگ ہے جی بیلاں دی، ماشاءاللہ، ساریاں دی خیر منگو۔ شوق ساریاں دی۔ میدان دا۔ میدان دا۔ میدان دا شوق۔ تے ہن تے جنگ ہے جی، اوہ میرا توں کیوں بھجاتا، تیرا میں کیوں بھجاتا۔ ہن تاں جی ایہہ جنگ بنائی ہے۔ تے باقی اللہ ساریاں دی تندرستی رکھے۔ ہن اک تسیں ایہہ دوڑ تے کوئی 2 لکھ روپیہ خرچ کرن ڈئے وے آ۔ مینوں کچھ وی نہیں تکلیف، میں جا کے 15 تے کال کر کے ساری دوڑ برباد کرا دینا۔ ایداں وی ہوندا جی؟ ایداں جی کنی واری ہویا، ایس گراؤنڈ چ دو تن واری ہویا۔ 40 والے چ ہویا جی۔ صرف تکلیف کی وی اوہ کسے نوں بیل نہیں ملیا۔ اوہنے جا کے ہور کچھ وی نہیں کیتا اوتھے۔ 15 تے اتوں کال فری ہے، چلو جی گراؤنڈ چ جوا لگا۔ ایتھے جوا کی لانا جی کسے نے؟ نہیں، ایہہ تاں ایہہ تاں شوق۔ نہیں، ایتھے تاں بولداں نے رج کرائے۔ ایہہ تاں زمینداراں دے بولداں والے۔ بولداں نے رج کرائے ہوندے۔ بولداں نے رج کرائے ہوندے، کرایہ نے۔ ہن ماشاءاللہ اتوں تیل تول ایتھے گیا پئی۔ گل دور ہے۔ نہیں جی، ساڈے زمینداراں چ تاں جوئے والی گل کوئی نہیں سی، ایہہ تاں خبر غلط کسے نے اڈائی آ۔ ہاں جی، اوہ ایہہ خبر دینے والے نے دے دینی نا جی 15 تے۔ ہور ایہناں زمینداراں وچاریاں نے جوا کی لانا؟ ایہہ تاں اپنا اک شوق کردے جی۔ ایہہ ہن جو تسیں دسدے وی اک بندے نے ڈھگا منگیا تہاڈے توں، میں ڈھگا منگیا، تسیں مینوں دتا نہیں ہے۔ میں کہیا وی نہ میں کھیڈنا نہ کھیڈن دینا، وی کھوتی چ موتنا۔ کھوتی چ موتن والا حساب جی۔ ہاں، وی اوہ اپنی پنجابی والی مثال۔ ہاں جی۔ تے ایہہ کم پہلاں ہے سی، 16 سال پہلاں جی؟ نہیں جی۔ ہاں، اودوں کی سی؟ تقریباً 10 سال پہلے کچھ نہیں سی، ایہہ 10 سالاں توں بعد ہی ایہہ کم چلیا۔ اودوں 6-6 مہینے پہلوں ڈھگے جڑ جاندے سی۔ جڑ جاندے سی۔ ایہہ پتا ہوندا وی بھجنا، ہن تاں جولے چ نہیں پتا لگدا پچھے گئے جڑنے کہ نہیں۔ اگے سرکار بندیاں دی زبان ہوندی سی، ہن زبان کوئی نہیں۔ پتا پچھے گئے آں وی۔ ہن ایتھے نا اک ڈھگے چار بھائیوال ہے۔ اوہنے فیر اوہ جدے بالکل دیکھیا نا وی ہن ایہہ آپاں تے جوڑنا ایدھر، تہاڈے نال ہی جوڑنا فرض کیتا۔ ہاں۔ تے میرا تاں رانا صاحب دا سانجھا۔ رانا صاحب نے آرام نال ای کہہ دینا، اوہ کتے استاد گاموں نے زبان کر لئی، مینوں تاں پتا ہی نہیں سی۔ حالانکہ پتا سانوں دوناں نوں ہی ہونا جی۔ ایہہ چلدا جی۔ ایہہ گل سچی ہے، ہے۔ پتا دوواں نوں ہوندا جی۔ اوہ صرف اک تے پا دینا، تہاتے پے گیا، میں فارغ۔ ایہہ کوڑا سچ آ، پر ہے سچ آ۔ اج والی فرائی تہانوں کیویں لگی؟ فرائی ماشاءاللہ جی بہت اچھی لگی ہے، چنگے بیل بھجے۔ تے تہاڈے پسند آئے جی؟ ہاں جی، بہت سوہنے جی ماشاءاللہ۔ تے ویہڑے ساڈے چ کوئی کمی کوتاہی ہے تے دس۔ ٹھیک ہے جی ویہڑا ماشاءاللہ۔ اچھا۔ تے ایہناں نوں ہن اللہ خیر سکھ رکھے، کوئی گراؤنڈ جیہڑا آندا ہن اگلا دوندیاں دا، اوہدے چ بھجائیے۔ بھجاواں گے جی ماشاءاللہ، بھجاواں گے۔ اللہ تندرستی رکھے جی، ایہناں نے بھجنا تے اسیں بھجانا جی۔ ہاں جی۔ تسیں حکم کرنا۔ کوئی گل نہیں۔ ہاں جی۔ اچھا استاد گاموں، ایہہ دو گلاں سانوں دسو وی اک تاں کوئی یادگار وقوعہ اپنا دسو، اک جیہڑی تسیں اگے گلاں دے گل وچ کیتی نا وی پٹھا بہہ کے وی ڈھگے بھجائے، اوہ وی سانوں ساری داستان سنایو۔ ہاں جی، ایہہ بھائی 350 والا گراؤنڈ سیگا۔ اچھا جی۔ چینا تے چینا 93 والا تے خالد سردار والا لاکھا بیل بھجے سی۔ اچھا۔ تے اوہ نا پچھلی ڈائی توں دو کنال ہک کے پچھے نوں منہ کر کے توڑے توڑ آیا سی تے بول جتے سی۔ تقریباً پنج توں چھ ریڑھیاں دا فاصلہ سی بول دا۔ واہ، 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 واہ۔ ایہہ کنی کو پرانی گل ہے جی؟ ایہہ گل ہے جی تقریباً 15-16 دی جی۔ تے اوہ فیر منہ آؤن کیوں کیتا کی؟ ویسے جی اوہ ڈھگے کراؤندے سی۔ اچھا۔ ہن والے نہیں کراؤندے جی، ہن والے تاں کہندے ماڑے جیہے اینوں دیکھ تے اسیں اینوں چلے آں۔ واہ، واہ، واہ۔ اوہ ماشاءاللہ جی ڈھگے دونے اینے چنگے سی بئی۔ واہ، واہ۔ اوہ جو چاہواں کردا سی۔ واہ، واہ۔ کھلویاں وی جی راڈ پین we سٹ دتے اوہناں تے۔ اچھا۔ تے ہن والے تاں جی اکھ پٹن دا موقع نہیں دین ڈئے۔ ہاں۔ ایس میدان دے وچ جی مقابلہ ہویا، دوڑ سیگی۔ اچھا۔ حافظ سیف ہونی کراؤندے آ۔ ہاں جی۔ پنجواں راؤنڈ دو واری بھجیا سی۔ چارے بیل جی ماشاءاللہ اک نمبر سی۔ اچھا۔ پینتھر تے شیر دل سی، پینتھر بول 475 دا، 217 دا تے شیر دل بیل 217 دا۔ ہاں، ہاں۔ تے بلو سٹار بیل سی 360 دا، بھائی ڈاٹ مقصود دا۔ اچھا۔ نال بادل بیل 151 کیروں۔ ٹھیک۔ ریاض گجر والا۔ ایہہ جی ماشاءاللہ ایتھے اک واری بھجے بیل، برابر ہو گئے۔ اچھا۔ ایسے گراؤنڈ دے وچ۔ اچھا۔ تے اوہ دوبارہ فیر نا ٹاس ٹوس والا فیصلہ نہیں، دوبارہ فیر لے گئے۔ دوبارہ بھجاؤنا؟ ہاں جی، وی ایہناں نوں دوبارہ فیر اک راؤنڈ بھجنا سی چھیواں۔ واہ، واہ۔ اس توں بعد فیر دوبارہ ایہی بیل لے گئے۔ استاد شبیر تے میں۔ اچھا۔ استاد شبیر بادل تے، تے ایہتے سی بلو سٹار تے، میں پینتھر تے تے شیر دل تے سی۔ دوبارہ فیر ایہہ دوئے گڈیاں بھجیاں۔ اچھا۔ ایسے گراؤنڈ چ دوبارہ فیر بھج کے اک چھال تے بول شیر دل تے پینتھر اوہناں نوں جت گئے۔ اچھا۔ بہرحال ماشاءاللہ اوہناں بلداں نے بہت مقابلہ کیتا، ڈبل بھج کے نا۔ ڈبل بھج کے۔ تے ایہہ فیر جیہلے دوہری واری بھجے نا، اک چھال تے اوہناں نوں جت گئے۔ ہاں، ہاں۔ اوہ وی بیل ماشاءاللہ پورے دوڑے جی، چنگے دوڑے۔ اوس توں بعد فیر ایہناں بیلاں نے شام نوں تیسری واری بھج کے فائنل we جتیا۔ واہ، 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 واہ۔ پینتھر نے تے شیر دل نے، ایسے گراؤنڈ چ۔ تے ہن مالک بھجا لین گے ایداں دوہری واری؟ اج نہیں، گنجائش ہی ہے نہیں ڈھگیاں دے وچ، یا اوہ ڈھگے۔ ڈھگیاں چ ہی اوہ گنجائش ہے نہیں۔ ہاں۔ باقی جدبازی نال لے تے ہن وی بندیاں نے جانے۔ ہاں۔ پر ہن ایداں مقابلے نال نہیں آنا، جداں اوہ چارے بولد آئے نا جی۔ ہاں۔ پہلی واری وی بولد ویڈیو تے، دوجی واری بولد اک چھال تے جتے۔ ہن استاد جی ٹیکے گولی والے جنا جگرا وی ہے نہیں تے اوہناں بندیاں جنا وی جگرا ہے نہیں۔ جگرا ہے نہیں۔ ہن ٹیکے گولی تے آ تے اودوں خوراکاں تے سی۔ خوراکاں سی جی، خوراک۔ استاد جی، تسیں ٹیکا گولی تے جی ہر تقریباً دور چ ہی لگن ڈیا جی۔ اچھا۔ آپاں ویسے کہہ دئی دا میں تاں لایا ہی کوئی نہیں۔ ہاں۔ تے شک نہیں میں پچھوں چار ودھ ہی لا کے آیا ہاں۔ ہاں۔ استاد جی۔ ایہہ معمول بن گیا۔ نہیں جی، اوہ تسیں تاں نویں آ نا، تہانوں نہیں پتا۔ ہاں۔ پر آہ جیہڑے پرانے، ایہناں نوں پتا، 10-10 لا۔ نہیں جی، ہن وی بیٹھے۔ 10-10 لا۔ 93 جتے آں اسیں ڈبل۔ اچھا۔ نہیں لایا۔ 100 بندہ سی اوتھے۔ ایہہ بچہ آپ ایہہ رکھ لے، بغیر بھجائی جاندا ڈاکٹری توں۔ جدن کتے بہتے گانہہ نوں مقابلے نوں پہلاں پے جانے، ایہنے وی دو ودھ ہی لگنے۔ دیو جی، گل تے دسو وی غذا دو ڈنگراں نوں۔ نہیں، آہ بابا فقیر حسین بڑی سوہنی گل کیتی آ یار، ایہہ ٹیکیاں نوں تاں وچوں کڈھو نا یار۔ یار، ٹیکے جے بھجدے ہون تاں ہل والے بولد نہ بھج لین۔ ہاں۔ ہزاراں بولد بھجن نہیں ڈیا۔ ہاں۔ ایہہ غذا نال ہی بھجنا با۔ ہاں۔ بس فیر ایہہ آ نا، ٹیکا گولی دل نوں سمجھاؤن والی گل، دل نوں سمجھاؤن والی گل اے۔ کہنا آہ لگ گیا جی، ایہنے آہ کر لینا۔ ساریاں دے لگے ہی ہوندے، جیہڑے پچھے آؤندے اوہناں دے وی ٹیکے ہی ہوندے لگے۔ کسے ویلے ایداں وی ہو جاندا نا، ساڈے نے چکیا نہیں، تے جے چکیا نہیں تے لاؤندے ہی نہیں۔ بڑے یادگار وقوعے سنائے جی استاد گاموں نے، دو وقوعے۔ میں اپنی زندگی چ ایداں دے دو وقوعے نہیں سنے۔ وی اک مونہہ پچھاں نوں کر کے، ڈھگے ہی ایڈے تکڑے، وی تماشے کردا آیا آپدی مرضی دے نال، دنیا نوں دکھاندا آیا۔ حسن سی نا، نزاکت تاں ہوندی اے۔ نزاکت تاں ہوندی اے۔ تے جے نہ ہووے تاں کتھوں ہونی اے؟ کہندا وی پرینی تے رڑ ہر شے سٹ کے، کلے رسیاں دے مونہہ پچھاں نوں کر کے، بغیر ہکیاں تے ڈھگے جت گئے۔ ایڈے ایڈے تکڑے ڈھگے وی ساڈے پنجاب چ آئے تے اوہ رہے۔ ہن تاں اوہ گل نہیں ہے۔ دوآ وقوعہ سنایا، کہندے وی اک واری بھج کے آئے آں، استاد شبیر تے استاد گاموں برو برابر آ گئے۔ مالکاں نے کہیا، "چلو جی۔" پچھاں ڈائی دتے۔ ایہہ بڑی دلیری دی گل آ جی۔ بہت دلیری دا کم آ جی۔ دلیری دا۔ کچا راؤنڈ آ جے۔ ہاں جی۔ گانہہ پکا وی بھجنا، تن دوڑاں اک دن دے وچ۔ بڑی ہمت دی گل آ جی۔ استاد جی، بڑا چنگا لگا تہانوں مل کے جی۔ ٹھیک اے۔ ہاں جی، تسیں اپنی جیہڑی داستان سنائی سر، بڑی فرمائش سی جی، کہندے وی استاد گاموں نال وی گل بات کریو جی۔ مہربانی جی۔ ہاں، تسیں جی جیندیاں جی، چلو اپنی گل بات ہو گئی اے جی۔ رب تہانوں صحت تندرستی دیوے۔ آمین جی، آمین۔ رب تہانوں کامیاب رکھے جی۔ آمین۔ ایداں ہی گراؤنڈاں چ رونق بنائی رکھو جی۔ آمین۔ بڑی مہربانی۔ ٹھیک ہو گیا۔ جیوندے وسدے۔